السلام علیکم جی، دوجے ہاتھ پکڑو جناب۔ ویر جی کی حال ہے بھراواں دا؟ ٹھیک ٹھاک ہو؟ صحتاں طبیعتاں جو جانے ویر جی، کبوتر بارہ کڈے اپنی مرضی دے، ٹھیک ہے جی، اپنی مرضی دے کبوتر کڈے نے۔ جس بھائی نے دیکھو یقین، اس آخیا پیر کامل کہ یقین کامل، جے اگر یقین کامل کر دے ہو اگوں تو نصیب دی گل ہوئے گی، پر کبوتر جس بھائی کول جان گے نا، وہ بھائی ایک دفعہ یاد کرے گا کہ واقعی کوئی یار کوئی چیز آئی ہے، ٹھیک ہے۔ اگر اے کبوتر ہلانے تواڈے کام، انشاءاللہ جے مورا نہ لگوانا نا تو بھائی میں جرمانہ دیاں گا۔ میرا نمبر 0343-5073-582، اے نمبر میرا یاد رکھ لو بھائی۔ بارہ کبوتروں کا شو کروان لگا وا، صرف اور صرف بارہ کا، 100% اپنی گارنٹی دیاں گا۔ الحمدللہ جو تجربہ استاداں کولوں سیکھیا، پڑھاواں کولوں سیکھیا، باقی پورا نام تے اللہ دا بھائی، اسی آکھیے کہ اسی اتنا کچھ سیکھ گئے آیا ہوا، اپنی سمجھ دے مطابق کبوتر کڈے نے۔ جے آ کبوتر رنگ نہ وکھان، کم نہ کڈن بھائی، میں جرمانہ دیاں گا بھراواں، ٹھیک ہے۔ بارہ کبوتر نے، دساں کبوتروں کی قیمت 2 فری ہے، 10,000 دے 12 کبوتر۔ اے کبوتر دیکھو، کبوتر نظر کہنا مکمل غور پلا بھی وکھاؤ براواں کہ میں کڈیاں کہڑیاں چیزاں، ہڈی جوڑ پر پرزا کوالٹی، ٹھیک ہے جی۔ اے 2, 3, 4 ہوں اس پیس تے ذرا غور کرو، پہلے غور کرنا ہے، اے پلا دیکھو جی، ایک سیکنڈ جی، آرام نال ویڈیو بنواؤ والی، اے ویکھو ماشاء اللہ، اے مادی نکلتی ہے یا نر نکلتا ہے؟ جس کو جائے گا نا الحمدللہ، کوئی شکاری اگر انہاں کبوتروں فیل کرے گا نا بھائی، ہووے شکاری، اے نہیں کہ اناڑی بندہ اٹھ کے آکھن لا پوے، شکاری ہووے تو ہووے، کرے فیل تو بھائی جرمانہ دیاں گا۔ اوپر چھڑو انہاں نوں جی، ادھر چھوٹ، ادھر کرو نا، روڈ بھی نال بھراواں نوں وہائیے نا، اے ویکھو ماشاء اللہ۔ کبوتراں دیاں ہڈیاں تہانوں دسنگیاں جناب، کبوتر انشاءاللہ انشاءاللہ مولا نے چاہیا تے رنگ وہان گے، 6 کبوتر ہو گئے جناب۔ لو ہاں جناب، 7ویں کبوتر دا وی شو کرو ماشاء اللہ، اے پلا وی شو کرو جناب، اے دیکھو تھلے گڈیاں دا وی شو کرو، اے دیکھو ماشاء اللہ جی بھائی، اے نال پرلی سائڈ تے سرائے لمگیر سبزی منڈی ہے ساڈی، اے لوکیشن ہے، ہن اے پٹھی دیکھو، پٹھی تے غور کرو ماشاء اللہ۔ بھائی جی جڑی میں چیزاں کڈیاں نہ چیزاں کڈیاں بھائی، اے دیکھو ماشاء اللہ، اے نظر مارو جی، اے ویکھو ماشاء اللہ۔ اگے ایک بھائی آئے سن، آتے سن جڑی تو چیزاں چن چن کے، تو 10 واری کبوتر پرکھ کے کھڈن لگے نا، تو کسے واسطے جان لیوا ہی چیزاں کڈیں گا۔ میں کہ چلو یار، وہ تو بعد کی گل اگوں، بھائی دے نصیب چنگے ہون۔ اے کبوتر ویکھو ماشاء اللہ، یہ پلا بھی دیکھو، اے نظر مارو، اے کبوتر بھی نظر مارو ماشاء اللہ، اے دیکھو ماشاء اللہ، ٹھیک ہے جی۔ لو ہاں جناب، فقیر گل کبوتروں وچوں پٹھی ہے ماشاء اللہ بنی، اے پلا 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 وکھاؤ نا جناب، جانے کدھر آرام نال وکھاؤ، اے ویکھو ماشاء اللہ۔ ویر جی دساں دی قیمت 2 فری نے، 1,000 روپے پر نے، 12 کبوتر 10,000 دی ڈیل ہے، چاہے انہاں دی قیمت وچ لگا لو تے چاہے نہ لگاؤ، وہ تہاڈی اپنی چوائس ہون۔ اے ویکھو ماشاء اللہ پٹھی، ٹھیک ہے جی۔ ہوں آخری پیس دیکھو ماشاء اللہ، 79 والے جو پیس ہے، پہلے یہ شو کرو مکمل، کراس ویچن، اے ویکھو ماشاء اللہ، یہ دم بھی بہت کوالٹی دی،
نظر مارو جی، چھڈو جی، صرف کی ہے کہ لوکاں نے کبوتر کچے اڑائے، کبوتر اگے پیچھے کسی دے رک گئے، اسی ہوں جناب ادو اپنی سمجھ دے مطابق کڈے نے، یہ 12 پیس نے، ٹھیک ہے، جس میرے ویر بھرا سمجھ آتے ہون وہ بھائی صرف میرے نال رابطہ کر لوا گا، جیلم سرائے عالمگیر لوکیشن ہے بھائی، اجازت دیو، اللہ حافظ۔